میں کہیا کنا ٹائم لگ جائے گا؟ 40-45 منٹ۔ 40-45 منٹ لگ جائے۔ ٹائم میرے خیال چ 12 وج نہیں گئے؟ ہاں، 12 وج، 12:30 پورے۔ 12:30۔ دوپہر دا کھانا جی ایہہ بندا پیا اور ایسے طرح مسلسل صبح توں لے کے ہن تک۔ ایہہ چاول نیں؟ نہیں، دال گوشت۔ اچھا، ایہہ دال گوشت، ایہہ چاول بندے نیں پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اکٹھا اکٹھا ہی تیار ہو جائے گا۔ روٹیاں کنی کو دیر تک ہور تیار ہوندیاں نوں آ جان گیاں نا؟ چلو، روٹی، پانی، چاول، سارا میرا مطلب ہے، ایہہ دال گوشت جو اسی اپنی روٹین دے نال، ترتیب دے نال کرنے بنانے آں پئے۔ جیویں اوہ ویہندے ہو نا پئے، میں دسنا ہاں پیا کہ سیلاب دا مطلب پانی اگے نالوں کافی اتریا ہے۔ ادھر پچھے والی سائیڈ تے ویکھو، پانی اگے نالوں کافی بہتر ہو گیا، یعنی کہ کافی اتریا، لیکن جیہڑے لوک گھراں توں باہر اجے وی روڈاں دے اُتے بیٹھے نیں، اوہناں واسطے اسی جنا کو کر سکنے آں، جنا کو کرنے آں پئے، اوہ لگے آں الحمدللہ۔ اک ایتھے نا بڑی مشکل بندی ہے، پریشانی بندی ہے۔ میں ایہہ نہیں آہندا کہ کسے دی ایہدے وچ کوئی زیادتی ہے، لیکن مجبور لوک جدوں باہر بیٹھے ہوندے نیں، کھانا اوہناں تک پہنچدا نا، اوہ فیر کوشش کردے نیں کہ جلدی توں جلدی لے لیا جائے۔ ہاں جی، حالانکہ بڑی مینجمنٹ ہوندی ہے، بڑی اپنے ساتھی نیں، ساڈی اک ٹیم ہے، تے اوہ فیر ہتھیں پیندے نیں۔ جیویں سودے دا ٹرک آیا کل، تے اوہ فیر جیہڑے لوک وچ وڑ گئے، اوہناں فیر کپڑے وی پاڑ چھڑے، سودا وی کھوہ لیا، سارا کجھ۔ ہن اسی وی کی کرنے آں پئے، ایہہ کھانے دا تے چلو پکوا کے ایہہ تے کرنے آں نا پئے۔ ایسے طرح جیہڑا وے آٹا، چاول، چینی، گھیو، دالاں، صابن، پتی، سوئیاں، ایہہ سارے پیکج بنا کے نا، اوہ مطلب تاکہ ٹائم دے ٹائم کھانا دین دی بجائے نال نال جیہڑے جی پکا سکدے نیں، اوہناں نوں مطلب کہ دتا جاوے تاکہ اوہ آپ پکان۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ اج 18 تاریخ ہو گئی، ستمبر دی 18 تاریخ۔ اج جمعے رات دا دن ہے۔ اس ٹائم 12، 12:30 the time ہے۔ انشاءاللہ میرے اللہ نے خیر رکھی تے کھانا جیویں جیویں بندا جاندا پیا، انج انج لے کے جاندے جانے آں، نال نال تقسیم کردے جانے آں تے انشاءاللہ اپنے مشن دے وچ اسی لگے آں۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں استقامت دے، مزید ہمت دے، اور جیہڑے دوست لگے نیں جتھے جتھے وی، کیونکہ پنجاب سارے ہی چھننی چھننی ہو گیا۔ اللہ دی ذات ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے اور بہتا دے۔ دعاواں چ یاد رکھیو جی۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔